سائبر کرائم اسلام آباد نے نورین نیازی نوں اج طلبی دا نوٹس جاری کر دتا۔ نورین نیازی نوں ضابطہ فوجداری دی دفعہ 160 دے تحت نوٹس جاری ہویا۔ نورین نیازی دا ریاستی اداریاں دے خلاف اشتعال انگیز بیان۔ این سی سی آئی اے نے نورین نیازی نوں سوموار نوں طلب کر لیا۔ ضابطہ فوجداری دی دفعہ 160 دے تحت نوٹس جاری۔ National cyber crime investee گیشن ایجنسی دے نوٹس دے مطابق نورین نیازی دے خلاف انکوائری زیر تفتیش ہے۔ انہاں تے الزام ہے کہ انہاں نے ریاستی اداریاں دے خلاف مبینہ طور تے جھوٹا، اشتعال انگیز تے توہین آمیز سوشل میڈیا مواد پھیلایا تے جعلی بیانیے نوں فروغ دتا۔ انہاں نوں ہدایت دتی گئی ہے کہ اسلام آباد دے سائبر کرائم رپورٹنگ سینٹر وچ پیش ہو کے اپنا بیان ریکارڈ کروان۔ مقررہ تاریخ اتے پیش نہ ہون دی صورت وچ ایہہ سمجھیا جاوے گا کہ متعلقہ فریق کول اپنے دفاع وچ پیش کرن لئی کجھ نہیں ہے۔ اس توں بعد قانونی کارروائی اگے ودھا دتی جائے گی۔ دوجے پاسے مسلم لیگ نون دے ایڈیشنل سیکرٹری اطلاعات نے نورین نیازی دے خلاف این سی سی آئی اے وچ درخواست جمع کروا دتی ہے۔ درخواست وچ آکھیا گیا ہے کہ نورین نیازی دے سوشل میڈیا بیاناں اتے کارروائی کیتی جائے، ریاستی اداریاں دے خلاف دتے گئے انٹرویو دی تحقیقات کیتیاں جان۔ دوجی جانب بھارتی گودی میڈیا نے نورین نیازی دے متنازعہ بیان نوں پاکستان دے خلاف پروپیگنڈے دے ہتھیار دے طور اتے استعمال کرنا شروع کر دتا ہے۔ بھارتی میڈیا معرکہ حق بارے انہاں دے متنازعہ بیان نوں نمایاں انداز وچ نشر کر رہیا ہے۔ ماہرین دا کہنا ہے کہ بانی پی ٹی I دی بھین نے سیاسی مفاد لئی معرکہ حق بارے افواج پاکستان اتے بے جا تنقید کیتی۔ پاک افواج دی شاندار کامیابی نوں نظر انداز کردیاں انہاں نے اسرائیل نوں جوڑن دی کوشش کیتی ہے۔ ماہرین دے مطابق نورین نیازی دے الفاظ تے پاکستان مخالف سوچ بانی پی ٹی I دے اس مخصوص بیانیے دی عکاسی کردی ہے، جس دا محور صرف ذاتی مفاد ہے۔ انہاں دے مطابق بانی پی ٹی I, بھیناں تے خاندان ذاتی مفادات لئی ملک دشمن ایجنڈے اتے عمل پیرا نیں۔ نورین نیازی دا گمراہ کن بیان پاکستان دے خلاف بھارتی بیانیے نوں تقویت دیندا ہے۔ نعیم اصغر، چوپال، اسلام آباد۔